لا شريك يا الله كل شريك ارشاد قال له وعده لا شريك قال لك انه دي فلان نے شرک کر چھڑیا فلان نے شرک کر دیتا اور یاد رکھو اللہ دا شرک ہو ہی نہیں سکتا بے شک اللہ دا شرک ہو ہی نہیں سکتا اللہ دی اکھ ہے نہیں پھر جب اس دی اکھ نہیں ہو سکتی تے شرک کیوں ہوے گا او میں ایک دفعہ شکر گڑھ ایک تو بندی سن رشتہ دار سر خلیفہ جی صاحب نے اوتھے چلا گیا میں او سنگے نے مینوں جُتی پوائی اج سے بڑی لطیف سالی جُتی پوائی تو او دوسرے بیٹھا سی اوتھے انہاں دو خلیفہ دی صاحب ہے سی نا سا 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 دائم صاحب دائم صاحب او دائم صاحب جڑے کو محو تعلیم دے رہے سن او کہہ لگے جی یہ تے شرک ہو گیا اللہ نا میں اوتھے بیٹھ گیا میں آخر دائم صاحب بالکل شرک ہو گیا ذرا اللہ دا پیر ثابت کرو ہائے اللہ دا پیر ہے اللہ نے جُتی کس نے پوائی پھر تے شرک ہو گیا تے جی اللہ دا پیر ہے نہیں تے شرک کدھر ہو ہم ہے اللہ ہے اللہ نے فرمایا میں آخر ٹھیک ہے اللہ نے فرمایا کیڑی جگہ تے فرمایا کعبے تو تے بیٹھ کے فرمایا کسی کالج چا کے فرمایا کسی مسجد چ رب آیا خطبہ دیتا ہے رب نے فرمایا میں رب نے فرمایا کتے فرمایا رب نے نہیں فرمایا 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 جاتا ہے زبان ہوے تے فرمایا جاتا ہے گلا ہوے تے فرمایا جاتا ہے منہ ہوے محمد دا فرمانا ہی رب